دیکھو، اقرا جو ہے، مومنہ جو ہے، اوہ سو چا لیا دوائی والا پیکٹ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کی حال چال نے میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈی دعاواں نال ٹھیک ٹھاک ہیں۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہمیشہ ہسدے مسکراندے رہو، ساڈیاں دعاواں تہاڈے نال نے۔ ہاں جی، تے پچھلا ٹائم ہو گیا ہے اور میرا جو ہے نا پچھلے گلدستے، انہاں دے پھل تے صبح صبح ہی کھلدے نے۔ ایہہ ویکھو، اس ٹائم پچھلے ٹائم تے مرجھا جاندے نے تے ایہہ کھلدے وی صرف دھپ دے ٹائم نے۔ تے صبح صبح مطلب جس ٹائم دھپ نکلدی اس ٹائم ایہہ کھلدے نے۔ ایہہ ویکھو، ایہہ صورتحال ہے انہاں دی، اس ٹائم ایہہ بالکل ہی مرجھائے کھلوتے نے۔ ایہہ ویکھو، وچ کافی سارے پھل ہن جیہڑے کہ ہن مرجھائے کھلوتے نے۔ تے ہن جو ہے نا، ایہہ میں اپنے ایہہ جیہڑے بوٹے ہن نا میرے، ایہہ بداماں دا بوٹا ہا اور ایہہ گلاباں دا بوٹا ہے ماشاءاللہ۔ تے گلاباں دا بوٹا جو ہے نا، اوہ تے تقریباً کافی ہرا بھرا کھلوتا ہے اور اوہدیاں شاخاں وی جو ہے نا نویاں پھٹ رہیاں نے۔ تے جیہڑا ایہہ بداماں دا بوٹا ہے نا، اوہدے تے صرف ایہہ ہک ہی پتا رہ گیا۔ باقی جو ہن نا تمام پتے جو ہن اوہ جھڑ گئے نے۔ پتہ نہیں کی وجہ بنی انہاں نوں کہ باقی سارے ہی پتے جھڑ گئے نے اس دے اتوں۔ تے ہن جو ہے نا، ایہہ میرے کول زہر پئی ہے جی، ایہہ دوائی جیہڑی کہ اسی مکئی نوں پاندے ہاں۔ تے اج میری دل ہے بھئی میں اپنے کولوں ایہہ سکیم لڑائی ہے کہ ایہہ دوائی جو ہے نا، اینوں تھوڑی تھوڑی مطلب چوکی کر کے نا، تھوڑا تھوڑا مٹی نوں پٹ کے تے ایہہ دوائی پا کے ویکھنا جے ایہدے نال ٹھیک ہو جاون تاں۔ تے اگے جو ہے نا، اگے میں پتی وغیرہ پانا انہاں نوں، مطلب ایہہ ویکھو، ایہہ ڈیلی بیس تے پتی شتی پا دتی، اوہدے نال وی ایہہ تقریباً ٹھیک رہندے نے۔ تے ہن جو ہے نا، اللہ نوں یاد کر کے چھری دے نال اینوں پٹنا تھلیوں اس طریقے، مطلب ایہہ زمین نوں پولیاں کرنا نرم۔ ایہہ ویکھو، تے نرم کر کے نا ایہدے وچ ایہہ دوائی پانا، جے اللہ کرے تے کتے ایہہ اتاں پھٹ پون یا انہاں نوں کوئی فرق بن جاوے اگے نالوں تاں۔ گلاباں دا چلو ٹھیک ہے، باقی ایہہ بداماں دا بوٹا جو ہے نا، ایہہ مینوں بڑا پریشان کیتی کھلوتا ہے۔ ایہدی مینوں بڑی پریشانی۔ امب دا بوٹا، ہاں جی، تے نال ایہہ جو امب دا بوٹا ہے نا، اینوں وی میں تھوڑی تھوڑی چوکی کر کے تے اینوں وی ایہہ پا دینا دوائی جی۔ کوئی نہیں، اللہ پاک کرم کرسی۔ ہاں جی، تے تقریباً تناں دے تھلیوں جو ہے نا، ایہہ میں مڈ صاف کر لینے تھوڑے تھوڑے، تے ہن انہاں نوں دوائی پانے آں۔ یا بسم اللہ الرحمن الرحیم، یا رب خیر کریں، کرم کریں تے فضل کریں۔ ایہہ ویکھو جی، اس طریقے میں انہاں نوں پا دتی ہن دوائی۔ ہور تھوڑی جہی پا دینے آں، کیونکہ اگلی تھوڑی ہے نا بالکل ہی۔ اور ایہہ بہت ہی زہریلی دوائی ہے، زہر لگا ہویا اتے اینوں۔ تقریباً کوئی تن قسماں دی سپریواں لگیاں ہوئیاں نے، جو کہ بہت ہی خطرناک ہن۔ تے بچیاں توں وی بچانا ہے انہاں نوں، تے حفاظت وی انہاں دی لازمی ہے۔ اس کر کے دوائی وغیرہ پا رہے ہاں انہاں نوں، اللہ نوں یاد کر کے۔ کوئی نہیں، اللہ پاک کرم کرسی۔ ہاں جی، تے دوائی جو ہے نا، اوہ میں ساری پا دتی۔ ہن ایہدے اتے مٹی پا دینے آں اس طریقے۔ اس طریقے جو ہے نا، ایہہ مٹی پا دینے آں تاکہ دوائی وی اتوں نہ دسے۔ بچے جو ہے نا، اوہ بالکل چھوٹے چھوٹے نے ساڈے، تے اس وجہ توں ڈر رہندا ہے کہ ایہہ نہ کسے ٹائم اوہ وی نہ کھا لون۔ لو جی۔ ہاں جی، تے ہن جو ہے نا، ایہہ تے اللہ کیتا تے ہو گیا کم۔ ہن اینوں اتوں پانی لا دیساں تے اللہ دے سپرد، مڑ اللہ پاک خیر کرسی۔ ہاں جی، ایہہ جو ہے نا، ایہہ تے تقریباً میں اتنا کر دتا ہے۔ تے ایہہ بیٹھے نے امی ہوری مقبول احمد نوں چا کے، اور نال بیٹھی ہے جی اقرا فاطمہ، ماشاءاللہ۔ ہاں جی امی جی۔ دودھ دیندی پئی، امی دی طبیعت اج خراب ہو گئی ہے۔ ہاں جی۔ اینوں دودھ پیویندی پئی آں، پتر سکا لیا تے اوہ فیڈر وچ پا کے تے حل کر کے پانی وچ تے اوہ پیویندی پئی آں مقبول احمد نوں۔ ٹھیک۔ تے بیگم صاحب جو ہے نا، بیگم دی اج صبح دی طبیعت خراب ہے، انہاں the blood جو ہے نا بڑا ہائی آ، اور انہاں نے دوائی وغیرہ اگے لے کے دتی ہے، جس دے نال کہ اللہ پاک دا شکر ہے کہ ہن سر چا کے بیٹھی ہے۔ ہاں جی بیگم صاحب، اوہ اقرا جو ہے، مومنہ جو ہے، اوہ سو چا لیا دوائی والا پیکٹ۔ اس وجہ توں ہی آکھدا پیا سی نا کہ بڑا خطرناک ہے۔ اللہ بچا گیا بھائی سانوں، تے نہ دھیان دیندے تے ہن تک تے ایہنے پیکٹ جو آ اوہ منہ نوں لا لینا۔ بڑا شیطان اور بڑا تیز بچہ ہے جی مومنہ۔ ہاں بیگم صاحب، سناؤ ہن کی حال ہے تہاڈی طبیعت دا؟ ہاں جی، ہن اگے نال بہتر ہے۔ اگے نال بہتر ہے؟ ہاں جی۔ چلو، اللہ پاک دا شکر ہے۔ ٹھیک۔ تے مومنہ جو ہے نا ہن مقبول احمد کول آئی کھلوتی۔ چم رہی اوہنوں؟ ہاں جی۔ ہاں جی، ماشاءاللہ۔ تے ایہہ ویکھو جی، ایہہ جو ہے نا مومنہ اوہ چم رہی اپنے بھائی نوں۔ اقرا جو ہے اوہ بڑی پریشان جیہی بیٹھی۔ ہاں اقرا بیٹا، تینوں کی ٹینشن اے؟ اچھا، بھائی نوں چانا اے؟ امی جی دے اوہنوں پراں جھولی وچ گھت لے۔ اوہ جی اے مقبول احمد دی وجہ توں پریشان اے۔ اوہ آہندی کہ میں بھائی نوں چانا اے۔ تے مقبول احمد ویکھو ماشاءاللہ ایتھے۔ ہن خوش ایں؟ ہاں جی، اوہ کہہ رہی کہ ہن میں خوش ہاں۔ تے بیگم صاحب جو ہن نا، اوہ وی بیٹھے ہوئے نیں تے نال ایہہ بیٹھے نیں جی خالہ جی۔ خالہ جی، سناؤ کی حال چال اے ہن تہاڈی طبیعت دا؟ ٹھیک اے؟ ہاں جی، تے ایہہ جو ہے نا میری خالہ، ایندا اے جو دایاں ہتھ ہے نا اوہ تے ٹھیک ہے، پر بایاں ہتھ جو ہے نا اینوں فالج ہے، اوہ ویکھو، اوہ ہتھ جو ہے نا اوہ وی کم نہیں کردا، اور جو ایہہ بایاں پیر ہے نا ایہہ وی کم نہیں کردا۔ مطلب فالج دا جھٹکا انہاں نوں لگا تے اک سائیڈ پوری جو ہے نا اوہ انہاں دی کم نہیں کردی۔ اس وجہ توں انہاں دی دیکھ بھال فیر اسی ہی کرنے آں، کیونکہ خالہ ہوراں دی اپنی اولاد ہے کوئی نہیں نا، تے انہاں دا خاوند وی فوت ہو گیا۔ اس وجہ توں امی ہوراں اینوں اپنے کول ہی رکھ لیا کہ نیکی دی نیکی ہے، جیندا کوئی نہیں ہوندا، مڑ اوندا ماں پیو بھیناں بھائی تے خیال رکھدے ہی ہن نا۔ اس وجہ توں امی ہوری اینوں نال ہی رکھدے ہن۔ اور اسی جدوں دے پیدا ہوئے آں، اودوں دا خالہ ہوری ساڈے کول ہی ہن۔ مطلب اک دن نہیں جو اسی اک دن وی اینوں کسے ہور پاسے جاون دتا ہووے، دوسریاں بھیناں ولے یا بھائی ولے یا مطلب کدے وی اسی نہیں جاون دیندے خالہ ہوراں نوں۔ انہاں دے خود ہی خیال رکھنے آں۔ ہاں جی امی جی، ہن چا لیا مقبول نوں اقرا فاطمہ؟ ہن خوش ہو گئی ہے؟ ہاں جی۔ تے ہن جو اقرا فاطمہ ہے نا، اوہ خوش ہو گئی تقریباً۔ تے مومنہ جو ہے نا، سارے کپڑے خراب کیتی پھردی ہے۔ ایہہ ہن ہی اس چلنا شروع کیتا، تقریباً کوئی ہفتہ اک ہو گیا۔ پہلے رڑھدی آہی تے ہن ایہہ چلدی پھردی ماشاءاللہ۔ مومنہ، اٹھی کے آ بیٹا، اتاں اٹھی، چھونا، اتاں اٹھی وے۔ توں اٹھا اقرا فاطمہ نوں۔ جی تے اقرا جو ہے نا مومنہ نوں اٹھا رہی، آ جا۔ او ڈگ پئی۔ ہن آپے ہی اٹھیسی۔ ہاں جی، تے ایہہ اٹھی کے آ رہی ماشاءاللہ۔ مومنہ جو ہے نا اس وی چلنا شروع کر دتا ہے۔ ہنس رہی ہے۔ بہت خوش ہو رہی ہے۔ تے اللہ پاک دا لکھ لکھ شکر ہے کہ مومنہ جو ہے نا، اوہ زہر والی بوجھی جی منہ نوں لاؤ ہے تے اللہ بچا گیا، مطلب اللہ پاک دا لکھ لکھ شکر ہے۔ اور بیگم جو ہے نا، اوہندی وی اج بڑی طبیعت خراب ہے تے الحمدللہ کہ اوہندی وی ہن طبیعت تقریباً کافی حد تک ٹھیک ہے۔ تے اج دا ولاگ آپاں ایتھے ختم کرنے آں۔ ویڈیو اچھی لگے تاں لائک اور کمنٹ لازمی کر دیویا ہے۔ تے دعاواں چ یاد رکھیا کرو سانوں۔ خدا حافظ۔